نقل فرمایا ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے لشکر روانہ فرمایا. لشکر دے اندر میرے آقا آ رہے نے یا جا رہے نے. میرے آقا دی بارگاہ دے اندر سیدنا جبریل علیہ الصلوۃ والسلام آ گئے. عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ آپ دا غلام معاویہ بن معاویہ مزنی او دا انتقال ہو گیا ہے, او دا وصال ہو گیا ہے, سونیا دنیا تو چلا گیا ہے. میرے آقا دیاں اکھاں چوں آنسو آئے نے. فرمایا جبریل عرض کیتا یا رسول اللہ حکم ہوئے. فرمایا اسی اپنے غلام دی نماز جنازہ پڑھ سکدے ہاں. فرمایا عرض کردے نے سونے پڑھ سکدے ہو نہیں بلکہ پڑھا بھی سکدے ہو. فرمایا جبریل مسافت بڑی ہے, بڑا لمبا پڑا ہے, بڑی لمبی دوری ہے, اے حجابات کس طرح اٹھن گے. میں قربان جاواں میرے آقا دی شان تے پھر جبریل دی شان ذرا سننا. حضرت جبریل نے اپنا پر ماریا ہے, اپنا پر کھولیا ہے. میرے آقا دے سامنے جتنے بھی حجابات ہوندے نے پردے سارے ختم ہو جاندے نے, پردے اٹھ جاندے نے. صحابہ فرماندے نے کتنے میلاں دا سفر ہے, اسی صحابی دی چارپائی نو میرے آقا دے سامنے ویکھیا ہے. میرے آقا نے نماز جنازہ پڑھائی ہے. میں پوچھنا چاہندا ہاں میرے دوستو دے بھائیو, اے جبریل دی شان ہے جڑا میرا آقا دا خادم ہے, میرے آقا دا نوکر ہے. جدوں بھی آندا ہے اجازت لے کے آندا ہے, بے اجازت نہیں آندا. اے خادم دی شان ہے. تے مینوں دسو تے سینا پھر نبیاں دے سردار دی شان دا عالم کی ہوے گا. اے غلام دی شان پھر آقا دی شان کی ہوئے گی. ایک روایت دے اندر آندا ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے جدو اپنے غلام معاویہ بن معاویہ مزنی نماز جنازہ پڑھائی تے میرے آقا نے ویکھیا دو صفاں فرشتیاں دیاں موجود نے. ایک صف دے اندر 6 لاکھ فرشتہ پیا نظر آندا ہے, دوسری دے اندر بھی 6 لاکھ پیا نظر آندا ہے. میرے آقا دی اے نگاہ نبوت دا کمال ہے جڑی اکھ 6 لاکھ نہیں بلکہ 12 لاکھ فرشتیاں دا ملادہ فرما سکدی ہے. او دے غلام اس نبی دیاں نگاہاں تو کس طرح چھپ سکدے نے. دوستانے گرامی میرے آقا نے اپنی اکھاں دے نال ویکھیا. امام بیکی فرماندے نے 12 لاکھ فرشتہ حضرت معاویہ بن معاویہ مزنی دی نماز جنازہ دے اندر شریک ہویا. میرے آقا نے پوچھیا جبریل اے 12 لاکھ فرشتہ کیوں آیا ہے؟ میرے بڑے بڑے غلام دنیا تو گئے نے, انہاں دا انتقال ہویا ہے, لیکن 12 لاکھ فرشتہ میں نہیں ویکھیا. میں ایک نگاہ دے نال ویکھ لے آئے. سونے جبریل دستے سے کیوں آئے نے؟ حضرت جبریل امین عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ 12 لاکھ فرشتہ اس واسطے آیا ہے یہ آپ دا غلام معاویہ بن معاویہ مزنی یہ سورۃ اخلاص دے نال یعنی قل واللہ احد دے نال پیار کردا سی. اٹھدیاں بھی سورۃ اخلاص پڑھدا ہے, بیٹھدیاں بھی سورۃ اخلاص پڑھدا سی, چلدیاں پھردیاں سورۃ اخلاص پڑھدا سی. اس نے سورۃ اخلاص دے نال پیار کیتا ہے, اللہ نے ادے نال پیار کر چھوڑیا ہے. اللہ